جو ساکو پیدا کیتے ساکو صحت دیتے ساکو جڑا رزق پیا دے دے ساکو جن سونی شکل عطا کیتے اپنا ایمان تے دین بچاون دے واسطے سفر شروع فرما دیتے نے وطن کو چھوڑ دیتے نے چل جے ایک چروائے دے قریب آ گئے بندہ بکریاں ودا چرے دے اجڑ ودا چرے دے آجڑی نال ملاقات تھئیے آجڑی نے پوچھا کیتے اے نورانی شکنے والو کتھو روانہ تھے ہو کتھا پاویں دے ہو انہیں آکے اسا تے کو خبر دینے والا خبر کہیں کو نہ دے میں وہ آکے میں خبر نہ دیتا میں کو صحیح بات رسا دے ہو انہیں آکے صحیح بات پر رسینے اسا اپنا وطن ایمان بچاون واسطے پر چھوڑینے ہیں اسا اپنا دین بچاون واسطے وطن کو چھوڑی ویندے ہیں سفر پہ کرینے ہیں انہیں آئے کہ اچھا ایمیں کرو میں کوئی نار لے چلو ہمیں جو میں بھیجے دا آجنیاں تو صاحب ایمان ہو تو یہ شکل تو مرون تھی دے اللہ والے سبحان اللہ یاد کی اللہ والے نے حکم دیتے اے اللہ دا پیارا بندہ تو ہی رب کو منے نے ایمیں کر اجڑا تیرا کتا ہے ایک دور کر انہیں کم ہوں دے آباد دیوان پچھو مخبر ٹوریاں پچھو خبرہ لگیاں ساری تلاش تے گول دے اندر لوگ پیانن جس ٹائم عباد چلی کتا نے دلال چلن لگے کتے کو بہو مارے نے کتے تے بڑا ظلم و ستم کتے نے لیکن کتے جس ٹائم بار بار ستم تھے کتے جان نہیں چھوڑی اللہ والے دی اللہ اکبر انہیں سوچے پتہ نہیں کیا وجہ ہے جتنا ظلم کرے نے کتا جان نہیں چھوڑے دا کتے نے اللہ دی بار گئے آلیہ دندر کتے کریمہ میں کو گوئی عطا فرما میں انہیں دنات بولینا اللہ نے وہ کو بولنا با کتے او خدا پیا دے اللہ والے ہو تو سا طرف کو خدا جانے کٹن کرو منیے میں تا 40 سال پہلے خدا دے مانے سبحان اللہ مدہ خدا کو منر میں انہیں کتے چنے میں او کتا دشمن تے سجر دی خبر دے سا اللہ اکبر چل جے کتا نال چل بے او غار دے اندر چلے گئے غار دے اندر سم گئے او غار دے منہ دے اتے بیٹھے نہ بھوک دا پتے نہ دست دا پتے اللہ اکبر بات نسبت دی پہ چل دیئے اللہ اکبر 300 سال تک کتا ادب نال و قلبهم باسطن ذراعیہ بالوسید سورہ کا 15 سپارہ قرآن پیارا سیندے جی میں عام کتے بانن ایمیں کتا نہیں بیٹھا اللہ والے دے مزار دے سامنے ادب نال کتے سر نبا کے 309 سال تک بیٹھا سبحان اللہ اگر کتے ادب کتے کتے نسبت نہیں چھوڑی اللہ ہمارے دا تعلق تے دامن اس چھوڑا مقام کیا ملے اے کتا بھی جنتی ہے